دن رات گردان تے دور کردے، علم عربی دی کرن گفتاریاں نے، تعلیل میزان تے صرف بہائی، صرف میری یاد پکاریاں نے، قاضی کتب تے کنز انواع 12، مسعودیاں جلد سواریاں نے، خانی نال مجموعہ سلطانیاں دے، تے حیرت الفقہ نرواریاں نے، فتاوی برہنہ منظوم شاہاں، نال زبدیاں حفظ کراریاں نے، معارج النبوت خلاصیاں نوں، روضہ نال اخلاق پساریاں نے، زرادیاں دے نال شرح ملا، زنجانیاں نحو نتاریاں نے، وارث پڑھن قرآن تفسیر دوراں، غیر شرح نوں چابکاں ماریاں نے۔